بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں مختصر خطاب کے لیے دعوت دیتا ہوں ہماری جماعت کے معروف عالم دین محترم جناب قاری عمر صدیقی صاحب کو دعائیں اور خطاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ادفع بالتی ہی احسن فإذا الذی بینک وبینہ عداوہ کأنہ ولی حمید۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و طہر واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے ہے۔ عزیز اللہ تعالیٰ دا نہایت ہی شکر اور عمدہ فضل ہے کہ جندی توفیق خاص نل اسیت سے جمع ہوئے ہیں۔ میں دعا کرنا اللہ جتنے تیرے بندے گرمی دے اندر تیرا قرآن سنواز سے بیٹھے نے، اللہ انہاں سارے دیاں پریشانیاں دکھ مصیبتاں دور فرما۔ میرے محترم بھائیو، ساڈے کل عقیدہ او عقیدہ ہے کہ جس عقیدے دے اندر شرک کوئی نہیں، اور ساڈے کل نبی پاک دی سنت ایسی سنت ہے کہ جن دے اندر بدعت کوئی نہیں۔ عقیدہ ساڈا شرک تو پاک ہے اور سنت ساڈی بدعت تو پاک ہے، لیکن ساڈے اندر ایک کمی، بہت بڑی کمی ہے۔ وہ کمی اخلاق و کردار دی کمی۔ اخلاق مومن دی ایک بڑی نمایاں صفت ہے، بڑا اچھا وصف ہے۔ ویکھو اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ نو کی سکھایا ہے؟ اخلاق ہی تے سکھایا ہے، کردار ہی تے سکھایا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو کوئی تلوار بخا کے نبی پاک نے مسلمان نہیں کیتا، بلکہ تیو صحابی سن جڑے تلوار لے کے نبی پاک نو لب رہے سن، لیکن ایک پاس سے تلوار لے کے آن والا تلوار لے کے آیا، دوسرے پاس سے اخلاق دی تلوار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انج دی وخائی کہ دشمن بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ آج لوگ ساڑھے تو کیوں دور نے؟ ساڑھے اخلاق تو لوگ بہت تنگ آ چکے ہیں، کوئی ساڑھے کول بیٹھن واسطے تیار نہیں۔ تو میرے محترم بھائیو، میں آج دی مختصر گفتگو دے اندر اخلاق کو کردار دی گل کرنی، تے اس سمجھ تو انتا آئے گی، پوری توجہ نال سنو گے انشاءاللہ۔ گرمی تے ہے،
لیکن میں پھر دعا کرنا اللہ جڑے تیرے بندے گرمی دی اندر قرآن سننے واسطے بیٹھے نے اللہ انہاں دی ہر پریشانی دور کر دے۔ تو آئیے ذرا غور فرمانا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال تے ذوق نال پڑھ لو۔ انج کہہ لو بھی تسی نبی پاک دے درود پڑھنا ہے تے کولنگ ہو جانی ہے، ٹھنڈی کولنگ سینیاں دے وچ ہونی ہے انشاءاللہ۔ پڑھو گے نام جناب محمد، اجے بھی مزہ نہیں آیا، اجے بھی کولنگ نہیں ہوئی، ذرا پھر پڑھ لو جناب محمد اللہ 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 صلی اللہ علیہ وسلم کہ کڈا سونا نام محمد دا، اس نا دیا ریسا کون کرے۔ اچھی آکو سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ فرمایا ہے میرا محبوب پیغمبر ادفع باللتی ہی احسن، فرمایا ہے میرا محبوب پیغمبر اے گال سننا ذرا، فرمایا اگر توانو کوئی بندہ گال نکالے تے فرمایا سونیا گال دے بدلے گال نہیں کٹنی، اگر کوئی زبان چو مندہ بولے زبان چو مندہ بولن دے بدلے مندہ نہیں بولنا، اللہ جی کی کرنا ہے، فرمایا ادفع باللتی ہی احسن، اے میرا محبوب پیغمبر اچھے اخلاق نل پیش آنے، اللہ کردار نل پیش آنے، اللہ گفتگو نل پیش آنے۔ میرے سونیا محبوبا سونیا کوئی تانو گال کڈے تسی قرآن پڑھ کے سنانا ہے، کوئی تھپڑ مارے تسی محبت کر کے دکھانی ہے۔ اللہ اکبر۔ اے گل ذرا توجہ نال سنیے، نبی پاک علیہ السلام دی پیاری مسجد، نبی پاک دا شہر مدینہ تے مدینے دی پیاری مسجد نبوی، اللہ مینوں بھی وکھا دے، اللہ تہانوں بھی وکھا دے۔ مدینہ ویکھنا کہ نہیں ویکھنا بھائی؟ سارے ویکھنا انشاءاللہ، جنہیں جنہیں ویکھنا ہاتھ کھڑا کرو ہم ماشاءاللہ، سارے مدینہ ویکھنا ہے، اللہ سانو سارے انو مدینہ وکھا دے۔ اللہ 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 توجہ کرنا دراؤ، دعا ہر سال اللہ مکہ بھی وکھا دے تے اللہ مدینہ بھی وکھا دے۔ اللہ اللہ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے کر جاواں، میرے دل دی ایک خواہش ہے کہ حج عمرہ بھی کر آواں۔ اللہ اکبر۔ میرے پیغمبر دی مسجد نبوی تے کیڑی مسجد ہے؟ او مسجد جس مسجد دی فضیلت وے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، او مسجد جس مسجد دے اندر ایک نماز پڑھیا 1000 دا ثواب ملدا ہے، او مسجد جس مسجد دے اندر جبریل قرآن کئی مرتبہ لے کے آیا ہے، سبحان اللہ۔ او مسجد میرے پیغمبر دی اتنی پاک تے عظیم مسجد، کائنات دے لوگوں صحابہ بھی بیٹھے نے، نبی پاک بھی بیٹھے نے۔ ایک بندہ آیا ہے، پینڈو بندہ، اسلام تو نواقف بندہ، اللہ تے اللہ دے رسول تو نواقف بندہ، اس بندے نے مسجد دے وچ آ کے تے پیشاب کرنا شروع کر دیتا، مسجد دے وچ پیشاب کر رہے۔ اخلاق دیکھنا، نبی پاک دے صحابہ اٹھے انہوں روکن واسطے، بھئی ڈانٹو یہ کی کر رہے ہیں؟ تے نبی پاک فرما دینے صحابیوں انہوں روکنا بھی نہیں دا، انہوں ڈانٹنا بھی نہیں دا۔
इनू कुछ नहीं कहना। सहाबा इनू रोकिया जिना, इनू डांटिया जिना, कर लैन दियो जो कर दे। लीडर होए ते इंजदा होए जेड़ा अपने कारकुनां नू इस्लाम ते अखलाक सिखा रहे है। सुभान अल्लाह। ओ पेशाब करने वाला पेशाब करके जदों फारग हो गया है ते नबी पाक दे सहाबा नबी पाक फरमांदे ने सहाबियो इनू मेरे कोल लेके आओ ना। ओनू कोल बिठा लिया, नबी पाक ने ओनू कोल बिठा लिया। सुभान अल्लाह। ते देखना अखलाक मेरे नबी दा। ओनू कोल बिठाया ते सहाबा नू आखिया सहाबियो गंद इन्ने मारिया है, पेशाब इन्ने कीता है, पर साफ तुसी करना है। पेशाब कीता इन्ने पर साफ तुसी करना है। हुक्मरान ते लीडर होए इंजदा होए जेड़ा अपने कारकुनां नू अखलाक सिखा रहा है, किरदार सिखा रहा है। मेरे मोहतरम भाइयों, इस्लाम एवें नहीं फैलिया। इस्लाम दी खातर अपने हाथ गंद आलूदा करने पैने, इस्लाम दी खातर गंदगियां उठानियां पईयां ने। अज कोई लैके ते आए इंज दी मिसाल नबी पाक दे अखलाक जैसी कोई मिसाल ते पेश करके दिखाए। दुआ करो अल्लाह साडे अखलाक बेहतर बना। अल्लाहु अकबर। अल्लाह नबी पाक अलैहिस्सलाम दे सहाबा नबी पाक दे कोल तशरीफ फरमाने। सुभान अल्लाह। फरमाया सहाबियो गंद इन मारे पेशाब इन कीता पर साफ तुसी करना है। ते नबी पाक दे सहाबा पेशाब साफ कर रहे ने। आरिफू अला बौलिही। इस्लाम एवें नहीं फैलिया। इस्लाम दी खातर अखलाक खाना पिया है, इस्लाम दी खातर किरदार पेश करना पिया। सुभान अल्लाह। ओ गंद मारन वाला कदी नबी पाक दे चेहरे वल वेखदा है ते कदी नबी पाक दे सहाबा वल वेखदा है। सुभान अल्लाह। सोनिया मैं तेरी सीरत तो कुर्बान जावा, मैं तेरे अखलाक तो कुर्बान जावा। गंद मारा मैं ते साफ करन तेरे सहाबा, पेशाब करा मैं ते साफ करन तेरे सहाबा। अल्लाहु अकबर। ते नबी पाक ने कोल बिठा के नहीं आखिया ओए क्यों मारे गंद, शर्म नहीं तेरे अंदर, अखलाक नहीं तेरे अंदर, अकल नहीं तेरे अंदर। ना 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 इंज नहीं आखिया। नबी पाक ने कोल बिठाया होया है। ते अल्लाह दे नबी फरमा रहे ने, फरमाया ओए अल्लाह दे बंदे मजदा अल्लाह दे घर ने ते अल्लाह दे घरां विच गंद नहीं मारी दा, अल्लाह दे घरां नू साफ रखी दे। जो तुसी समझदार बंदे बैठे हो वो किन्ना कुछ समझदार बंदा होएगा जिन्नू पता ही नहीं कि पेशाब करना है कि किथे करना है। लेकिन वो नबी पाक दे अखलाक तो इतना मुतासर हो गया है, अल्लाह दे नबी दे किरदार तो इतना मुतासर हो गया है। हाथ बन ले उठ के खड़ा हो गया, अखा चुआंसू आ गए ते कहंदे सोनिया महबूबा अज तक ना इंज दा पीर वेखे आए ते ना इंज दे मुरीद वेखे ने। सोनिया हुण छेती कलमा पढ़ा के मैनू भी अपने मुरीदां विच शामिल कर लो। सोनिया कलमा पढ़ा दे। इस्लाम एवें नहीं फैलिया, इस्लाम दी खातर किरदार पेश करना पिया। फरमाया महबूबा तुसी अखलाक पेश करो। अल्लाह जी फायदा की होएगा? फरमाया अखलाक नाल पेश आना तुहाडा काम है, तुहाडे दुश्मनां नू तुहाडे कदमां विच बैठा देना मैं रब्बे कायनात दा काम है। दुआ करो अल्लाह साडे अखलाक बेहतर बना, अल्लाह साडे किरदार बेहतर बना दे। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना दराओ मेरे और तुसां दे पीर मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। गौर करना दराओ नबी पाक दी शहर मदीने दी एक और गल सुन लो। हजरत अबू बकर सिद्दीक सब कहो रज़ी अल्लाह ताला
انہو اللہ اکبر نبی پاک آ رہے نے رسے دے اندر تے جناب ابو بکر صدیق بھی کھڑے نے ایک کافر بندہ اسلام تو نواقف بندہ آپ نو گالیاں نکال رہے ہیں برا کہہ رہے ہیں زبان تو زبان اپنی زبان گندی استعمال کر رہے ہیں تے سیدنا ابو بکر کھڑے نے خاموش کھڑے نے تے نبی پاک بھی کول جا کے کھڑے ہو گئے اللہ دے محبوب مسکرا رہے نے تے کافر بندہ گالیاں نکالی جا رہے ہیں اللہ اکبر نبی پاک اللہ اکبر دیکھ دے رہے سارا معاملہ دیکھ دے رہے اے حضرت عمر دی گال ہو رہی ہے حضرت عمر سامنے کھڑے نے وہ بندہ گالاں کڈی جا رہے گالاں کڈی جا رہے ہیں تے اچانک زبان چو حضرت عمر نے تھوڑا جیا جملہ کہہ دیتا گال نہیں کڈی بس تھوڑا جیا جملہ کہہ دیتا انج کہہ دیتا انجی ہوئے گا جی میں توئے انی گل کیتی نبی پاک ٹر پہ اللہ دے محبوب ٹر پہ تے سیدنا عمر فرما دینے سونے او گالاں کٹ دا رہے ہیں تے میں خاموش رہا تسی کول سن دے رہے ہو تے مسکران دے رہے ہو جدو میں بولیا تسی ٹر پے ہو تے نبی پاک فرما دینے عمر جیڑا معاملہ میں ویکھ رہا ساؤں تے ختم ہو گیا سی میں اسے پروں ٹر پے آؤں حضرت عمر فرما دینے سونیا معاملہ کی سی فرمایا جدو او گالاں کڈ رہا سی اللہ نے آسمانہ تو ایک فرشتہ بھیجیا سی جڑا اون دیاں گالاں دا جواب دے رہا سی تے جدو تو بولیا تے وہ معاملہ ہی ختم ہو گیا میں بھی ٹر پیا کائنات دے لوگو اے تعلیم میرے نبی دی اے اخلاق میرے نبی دا اے کردار میرے نبی دا اللہ اکبر آخری گل سن لو نبی پاک علیہ السلام دے صحابہ مدینیوں باہر نکلے نا نبی پاک دے صحابہ ٹرن پھرن واسطے گشت کرن واسطے نبی پاک دے صحابہ ٹرے تے ایک مجرم پکڑ کے لے کے آندہ ایک بندہ قیدی پکڑ کے لے کے آندہ تے لے آکے مسجد ستون نل بن دیتا مسجد ستون نل نبی پاک علیہ السلام باہر نکلے ویکھیا ایک بندہ مسجد ستون نل بنیا ہویا ہے تے نبی پاک فرماتے نے صحابیوں اے کوئی عام بندہ نہیں اے تے نجد علاقے دا بادشاہ سمامہ ہے بس نبی پاک علیہ السلام دے صحابہ انہوں پکڑ کر کے لے کے آئے تلیا کے بن دیتا مسجد ستون نال فرمایا صحابیوں اے نجد علاقے دا بادشاہ سمامہ ہے اللہ اکبر اخلاق ویکھنا راجہ جنگ دے باسیوں نبی پاک دا کردار تے غور کرنا درا تے نبی پاک اندے کول چلے گئے اللہ دے نبی کول بیٹھ گئے تے نبی پاک کول بیٹھ کے فرما دینے سمامہ دس تیرا کی حال ہے نبی پاک نے حال پوچھیا اللہ اکبر کیوں نے اپنی زبان چوئے کہ انج دا جملہ بولے ہے اللہ جان دے میرا دل نہیں کردہ کہ وہ جملہ بولا لیکن تانوں سمجھان واسے انہیں کتنا بڑا جملہ بولے آؤ سمامہ کہنے لگا گل سن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پورے مدینے شہر چون سب تو برا مینوں چہرہ تیرا لگ دے ماد اللہ کڈا وڈا جملہ بولے کہنے لگا تو اڈا چہرہ سب تو برا لگ دے ماد کتنی بڑی گل کیتی اس بندے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اخلاق میرے نبی دا کردار میرے نبی دا کیرے چہرے دے بارے بولے ہے جڑا چہرہ اللہ معصوم چہرہ اتنا پیارا چہرہ والضحیٰ
واللیل اذا سجا، سبحان اللہ، اللہ اکبر۔ تے انہیں اپنی زبان چو کتنا بڑا جملہ بولے ہے، تے نبی پاک پھر پوچھ دینے فرمایا سماما مینوں تینوں میرا شہر مدینہ کنج دا لگائے، یہ شہر مدینہ کنج دا ہے، تے اپنی زبان چو کہندہ ہے صحیح پوچھے پورے شہران چوں سب تو گندہ مینوں شہر مدینہ لگ دائے۔ کتنا بڑا جملہ بولیا، کہنے لگا سب تو برا شہر مدینہ لگ رہا ہے۔ نبی پاک علیہ السلام خاموش رہے، اللہ دے نبی اٹھ پہ فرمایا انہوں کھانا کھلا دیو، انہوں پانی پلا دیو۔ واہ سونیا میں تیرے اخلاق تو قربان جاواں، کاش آ تیرے امتیاں نو تیرا اخلاق سمجھ وچ جا جاوے، جڑے گل گل تو لڑ پیندے نے، وٹ بننے تو گالاں کڈ دے نے، وٹ بننے تو قتل کرن لگ پیندے نے، بندے تے بندے رہ گئے جانوراں نو گالاں کڈ دے نے، گدیاں نو گالاں کڈ دے نے، حتیٰ کہ اپنیاں بیٹیاں نو گالاں کڈ دیندے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ ماشاءاللہ ساڑھے آج دے عظیم مہمان مولانا جوید قصوری صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے، میں انہی الفاظ سے اپنی بات کو ختم کرنا۔ یہ تھے محترم جناب قاضی محمد صدیقی صاحب، نبی علیہ السلام